تھوڑا سید صدیق دا گھرانہ اگیو کہ بھائی کو نہیں حضور دا دیوانہ لگدا تسی انہاں نوں رہن دو تسی اگیو کہ بھائی دے بس ٹھیک سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت نے آقا صدیق پروانہ لگدے کافر کولوں جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ جو پڑھدا نبوت دا صدیق یارو پہلا نشانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت نے آقا صدیق پروانہ لگدے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا جو امام علی ہے دردا بیعت کر کے علی نے نسا چھوڑے سبحان اللہ صدیق ہے میرا بھائی صدیق ہے میرا بھائی نہیں ساڈے وچ لڑائی نہیں ساڈے وچ لڑائی فیصلہ خود علی نے سنا چھوڑے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا جو امام علی ہے دردا بیعت کر کے علی نے دسا چھوڑے جرا حق نہیں مندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جرا راز عمر دا منکر ہے او بشر حج دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہتا پھر سچ زمین تے نہیں آیا بڑے لوکاں پیار دے دعوے کیتے پر صدیق دا پیار کمالے لکیارے گار والی دن راہ سنال مثالے پیاں دما صدیق دے پیار دیاں دتا گھر دا سارا مالے ہے رشتہ اتنا سنگت دا ستا اج بھی حضور دے نالے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا جو امام علی ہے دردا بیعت کر کے علی نے دسا چھوڑے دوجا عمر فاروق پیارا مدنی داراج دلارا مدنی داراج دلارا بول ہے بردا جس نے اڑا چھوڑے تیجا سخی عثمان پیارا تیجا سخی عثمان پیارا مدنی دے دل دا تارا مدنی دے دل دا تارا مالو زردین تو جس نے لٹا چھوڑے ساڈی جند تے جان علی رضی اللہ تعالی ساڈی جند تے جان علی لقب اسد اللہ شیر جلیے لقب اسد اللہ شیر جلیے بوٹ خیبر دا جس نے
اڑا چھوڑے پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا جو امام علی ہے دردا بیعت کر کے علی نے دسا چھوڑے